وبرکاتہ. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل اماماں دی. آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامان دی. اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. پیارے بھائیو، نماز تراویح اندر آج قرآن پاک مکمل ہویا ہے. حافظ صاحب جنہ قرآن سنایا ہے مبارکباد دے حقدار. حافظ صاحب دے والدین عزیز و اقارب سامعین سنن والے تمام بھائی مبارکباد دے حقدار. اللہ پاک حافظ صاحب دا قرآن سنانا تساں احباب دا سننا اللہ پاک قبول فرمائے اور اس رمضان نو رب العالمین ساڑھے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے. گج کے آمین کو. علاقہ برد علماء مہمانان گرامی انتہائی قابل احترام پیارے بھائی محتسم حنیف صاحب حافظ اللہ تعالی، پیارے بھائی حافظ محمد ابتسام صاحب،
مکوں آنے تو پیارے بھائی امیر حمزہ صاحب، اللہ پاک ان بھائیاں دا آنا محنت محبت قبول فرمائے۔ ہر فرضی نماز دے بعد جڑا بندہ آیت الکرسی دی تلاوت کرتا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ فوت ہوئے گا ڈائریکٹ رب دیاں جنتاں دا وارث بن جائے گا۔ ہر فرضی نماز دے بعد آیت الکرسی دی تلاوت کرن والا جدو فوت ہوئے گا اللہ پاک دیاں جنتاں دا مالک بن جائے گا۔ آیت الکرسی وچوں کوئی چند الفاظ تواڈے سامنے پڑھے نے۔ اللہ پاک فرما رہے نے کون ہے جڑا رب دی اجازت دے بغیر قیامت والے دن بولے، گفتگو کرے میدان معاشر دے اندر، رب دی اجازت دے بغیر کوئی ہوتے گفتگو بھی کر سکے گا نہیں۔ قیامت والے دن وہی بولے گا جنہوں اللہ پاک بولن دی اجازت دیں گے۔ رب دی اجازت دے بغیر کوئی بندہ گفتگو بھی کر سکے گا نہیں۔ پیارے بھائیو، وہی بولے گا جنہوں اللہ پاک قیامت والے دن بولن دی اجازت دیں گے۔ اللہ پاک دے ملائکہ فرشتے چپ کر کے قطار تے صفاں دے اندر کھڑے نے۔ جناب جبرائیل علیہ السلام بھی قطار دے اندر لگے نے۔ حضرت جبرائیل بھی بول کے سفارش کر سکن گے نہیں۔ لکھیا کہ تھے قرآن کہہ رہے ہیں، فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا۔ اللہ رب العالمین فرما رہے نے، اللہ پاک فرماندے نے کل دن قیامت دا ہوئے گا۔ اللہ پاک دے فرشتے قطاراں تے لیناں دے اندر کھڑے نے۔ کسے فرشتے نو جرت نہیں کوئی بول کے گل کرے۔ فرشتیاں دے کمانڈر جناب جبرائیل بھی چپ کر کے کھڑے نے۔ اوہی بولے گا جنہوں اللہ پاک قیامت والے دن بولن دی سفارش کرن دی اجازت دیں گے۔ میرے اور تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا رسول اللہ فرماندے نے میں سفارش کرانگا، اللہ پاک مینو بولن دی سفارش دی اجازت دیں گے۔ سبحان اللہ۔ مسلم دی لمبی روایت نبی پاک فرماندے نے میدان معاشر سورج گرمی بکھیر رہے ہے، نفس و نفسی دا عالم، رب نفسی رب نفسی، لوگ مارے مارے بابا جی آدم نبی کل جان گے، آدم نبی جواب دے دیں گے، حضرت نوح نبی جواب دے دیں گے، ابراہیم نبی جواب دے دیں گے، لوگ مارے مارے عیسیٰ نبی کل جان گے، حضرت عیسیٰ پیغمبر فرمان گے لوگو میں بھی تواڈی سفارش نہیں کر سکدا، ایک ہستی ہے جندے رب نے پہلے گناہ بھی معاف کر دیتے، جندے اللہ پاک نے پچھلے گناہ بھی معاف کر دیتے نے۔ اس ہستی دا نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے رسول اللہ تو علاوہ آج کوئی میدان معاشر اندر تواڈی سفارش نہیں کرے گا۔ ایک کوئی ہستی ہے رسول اللہ دے کول تشریف لے جاؤ،
حضرت علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے بڑی پیاری بات، محشر دے دن جدوں تپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا، محشر دے دن جدوں تپ نے ستونا کوئی پیر تیرا نظری نہیں آنا، تے دربان جنت نے کنڈا نہیں لاؤنا جب تک محمدی اشارہ نہیں ہونا صلی اللہ علیہ وسلم۔ توڑی نو چھڑ دے پسوڑی نو چھڑ دے زمانے دی ساری لسوڑی نو چھڑ دے پر ہادی محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، جتے آدم تے موسیٰ عیسیٰ بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے، ہر نبی اوتھے ایہو بول بولے، بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم۔ قرآن اندر لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دیاں شانہ، اے آپ دیاں صفتانے، آپ چوندے نے زیادہ تو زیادہ لوگ اللہ پاک دے عذاباں تو بچ کے تے رب دیاں جنتاں دے وارث بن جان۔ سنو ذرا تیان نال، آقا فرمان دے لوگ میرے کو آن گے آ کے رضا کرن گے، سونیو شفارش کر دیو، اللہ پاک حساب و کتاب دا آغاز کر دے وے۔ آقا فرما دینے انہا لوکاں دی شفارش کرن واسطے میں اللہ پاک دی عدالت دی طرفے میدان معاشر اندر تر پوانگا۔ راوی بیان کر دیں رب دی عدالت اندر نبی پاک اللہ پاک دے عرش دے قریب سجدے اندر گر جان گے، 3 یا 4 مرتبہ لمبا سجدہ کرن گے، 3 یا 4 مرتبہ رسول اللہ لمبا سجدہ کرن گے۔ رب امتی اللہم امتی رب امتی، گل سنیا جی محبت والی، رب نے کرم دی چھان کرنی، جس دم یار نے ہاں کرنی۔ اللہ پاک تو انہوں برکتان دے، ایک وری سجیبان چوکے گج کے شیران دی طرح کہو سبحان اللہ۔ رب نے کرم دی چھان کرنی، جس دم یار نے ہاں کرنی،
اللہ پاک فرمان گے سر سجدیوں چک لے سونا سر سجدیوں چک لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی رسول اللہ سر سجدیوں چک کے فرما رہے نے پہلا بخش دے اللہ امت میری پہلا بخش دے ربا امت ساری اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی ساڑیاں اپنیاں کرتوتاں تے غور کر لو تے رسول اللہ دی امت نال محبت اور وفا ویکھو گل دھیان نہ سنن والی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک پتہ کی فرماندے نے سونے ہو جیڑا تیرے آنکھے لگدا رہیا جیڑا تیرے آنکھے لگدا رہیا اج جنت اس دے نا کرنی جس دم یار نے ہاں کرنی پھر کہو رسول اللہ فرما رہے نے رب امتی حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ تم جان دے ہو نا سنیا جے نا یہ تھے وہ بھی بڑی پیاری گل فرمایا کر دے سن ذرا دھیان نال اللہ پاک دیاں رحمتاں نے حافظ صاحب دا کیا انداز سن ذرا دھیان نال اللہ پاک دیاں رحمتاں میں بڑی محبت والی بات مخلوق خدا دی ایک بازے محبوب ربانا ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی دھرتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے تے رب نفسی آوازاں رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میں گزارش کر رہے ہیں آمینہ دلال سجدے پہنے اللہ پاک فرمان کے سنیو سر سجدیوں چک لو جی میں کہیں دے جاؤ گے میں توڑا رب اونجی کردہ جاواں گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے فرمان دینے سنیو سب تو بڑی سفارش قیامت والے دن توڑی سب تو پہلی سفارش بھی توڑی یہ مسئلہ سمجھ آ گیا اے محبوبہ اتنی گل فرما دیو قیامت والے دن کینا لوکاں دے حق اندر تساں سفارش کرو گے میرے پاک پیغمبر ہے گل سن کے مسکران لگ پے آقا فرماندے نے ابو ہریرہ مینوں اندازہ سی سوال تو یوں میرے کول کرنا ہے کیوں تینوں حدیثاں سنن دا شوق بہت زیادہ ہے یہ سوال تو
تو یوں میرے کل کرنا ہے یہ مینوں اندازہ سی کیوں تینوں حدیثاں سنن تے یاد کرن دا شوق بہت زیادہ آقا فرماندے نے ابو ہریرہ جے پوچھ لے آئی تے گل سن لے جیڑا بندہ دل دی اتھا گہرائیاں وچوں پڑھ لوے لا الہ الا اللہ پھر اندے تقاضے پورے کرے رسول اللہ فرماندے نے کل دن قیامت دا ہوئے گا اس بندے دی میں سفارش کرانگا رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا سفارش بھی کرانگا رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا سنو ذرا دھیان نال میرے تواڈے مرشد پاک فرماندے نے قیامت والے دن کن لوکاں دے حق اندر نبی پاک دی سفارش ہوئے گی جیڑا بندہ سویرے 3 مرتبہ شام نو 3 مرتبہ پڑھے پڑھنا کیے صبح 3 مرتبہ شام نو اے جملے رضیت باللہ رب وبالاسلام دینا وبمحمد نبیا اللہ پاک دے رب ہون تے اساں راضیاں آمینہ دے لال دے نبی ہون تے اساں راضیاں اسلام دے دین ہون تے اساں راضیاں 3 مرتبہ سویرے 3 مرتبہ شام جیڑا بندہ 3 مرتبہ جملے صبح شام پڑھے آمینہ دے لال فرماندے نے کل دل قیامت دا ہوئے گا اس بندے دا گوٹ پکڑ کے با پکڑ کے میں رب دی عدالت اندر سفارش بھی کرانگا گوٹ پکڑ کے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا رسول اللہ فرماندے نے بام بھی پکڑاں گا ان دی سفارش بھی کران گا تے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا اچھا میری طرف کوئی ایمانداری نہ میں نو دسو نبی پاک کسے بندے دی بام پھڑن سفارش کرن تے رب دیاں جنتاں نو نال لے کے جان دسو یہ کوئی چھوٹی سا عادت دی گل ہے اب بول دے نہیں یہ کوئی چھوٹی شان عظمت دی گل ہے پڑھنا کی یہ 3 مرتبہ صبح 3 مرتبہ شام رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا پڑھو گے انشاءاللہ 3 مرتبہ 5 کے وعدہ کرو گے انشاءاللہ پڑھو گے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا جڑا بندہ 3 مرتبہ سویرے 3 مرتبہ شام پڑھے رسول اللہ فرماندے میں اندہ بازو پکڑ کے سفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا دوجی حدیث سنو آقا فرماندے نے جیڑا 10 مرتبہ سویرے 10 مرتبہ شام میرے تے درود پاک پڑھے جیڑا رج کے پڑھے ٹینشنہ مک جان گیاں پریشانیاں ختم ہو جان گیاں اللہ پاک بن منگیاں حاجتاں پوریاں کر دے وے گا اللہ پاک بن منگیاں دعاواں قبول فرمائے گا تے جیڑا 10 مرتبہ صبح شام پڑھے آمینہ دے لال فرماندے نے قیامت والے دن میں دی سفارش کرانگا اللہ پاک دیاں جنتاں نو نال لے کے جاواں گا حضرات رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بڑی پیاری حدیث 2 حدیثاں اور سنیاں جے آقا فرماندے نے جیڑا بندہ مدینے رہ کے صبر کرے اللہ تو انو اسے سال مکہ مدینہ دکھائے اچھی کہو آمین دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی سونا دل کھچ دے وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں
ਡੀਓ ਪੈਪਸੀ ਕੋਲੇ ਮਰਿੰਡਾ ਪੈਪਸੀ ਕੋਲੇ ਕਿਸ ਕੰਮ ਦੇ ਮੰਗਾਂ ਟੂਟੀਆਂ ਕੂਲਰ ਜ਼ਮ ਦੇ ਮੇਰੇ ਵਗਦੇ ਅਥਰੂ ਤਾਂ ਥੰਮ ਦੇ सानू रज रज के जमजम पिला मौला कोई ऐसा करम कमा मौला पढ़िए एक ते लख बना मौला आमीन को गज के कहो आमीन। रब तुहानू इसे साल मक्के मदीने ले जाए साडे दिल दा भेती अल्लाह साडी जान दाए मजबूरी बावा चुक के गज के शेरां की तरह जवाब दो खा दोनों बाजू चुक के जवाब जिउंदे रहो अल्लाह पाक तुहानू बरकतां दे साडे दिल दा बेती अल्लाह साडी जान दाए मजबूरी सानू बैतुल्ला दिखला दे साडी हसरत हो जाए पूरी रब्बा तेरे दर्द दवाले गुम्मा नाले हजरे असवद चुम्मा रब्बा तेरे दर्द दवाले गुम्मा नाले हजरे असवद चुम्मा हाथ चुक चुक के मैं आखा हाथ चुक चुक के मैं आखा जे हो जाए मंजूरी साडे दिल दा बेती अल्लाह साडी जान दाए मजबूरी सानू बैतुल्ला पहुंचा दे साडी हसरत हो जाए पूरी। मैं गुजारिश कर रहा जेड़ा बंदा मदीने रहिंदे सबर करे रसूलुल्लाह फरमाते ने मदीने मुश्किल आई है मदीने परेशानी टेंशन आई नबी पाक दे शहर मदीने रहिंदे सबर करे कल दिन क़यामत दा होएगा आमीना दे लाल फरमाते ने इस बंदे दी मैं सिफारिश करांगा अल्लाह पाक सिफारिश कबूल फरमाणगे मैं रब दियां जनता नू नाल लेके जावांगा। फैसलाबाद एक सवाल पैदा होंदा है मदीने सबर करो रसूलुल्लाह दी सिफारिश मिलेगी अगर परेशानी दुख आए तो फैसलाबाद सबर करिए की मिलेगा। मुल्क पाकिस्तान दे किसे कोने मदीने तो इलावा किसी और मुल्क अंदर दुख आए बीमारी दे दुख औलाद दे दुख बेटियां दे दुख पुत्रां दे दुख कारोबार दे दुख कर्जे दे दुख हजरात मेरी तरफ ध्यान करना जेड़ा बंदा दुखा परेशानियां ते टेंशनां दे अंदर वक्त गुजारदा है दुखां दे अंदर वक्त गुजारन वाला बंदा मेरे पाक पैगंबर फरमाते ने इसे हाल अंदर फौत हो जाता है किते गुरबत दे दुख ने औलाद दे दुख मापियां नू लम्मियां कर देंदे ने कई आंदे ने मौलाना बेटी बीमार हजरात है वीडियो वाला भाई कह रहे हैं मेरी बच्ची हस्पताल दाखिल है अल्लाह पाक बच्ची नू मुकम्मल तंदुरुस्ती दे किते बच्चे बीमार किते मापे बीमार किते बहन भाई बीमार करे मेडिकल स्टोर लगे ने किते खुद बीमार है जेबां दे अंदर दवाई ते गोलियां चुकी फिरदा हजरात किते बीमारी दे दुख औलाद दे दुख बेटियां दे दुख कारोबार दे दुख कर्जे दे दुख हजरात केड़े केड़े दुख दी मैं गल करा इन दुखां दे अंदर वक्त गुजारन वाला बंदा हौसला करे सबर करे मेरे पाक पैगंबर फरमाते ने इस हाल अंदर फौत हो जाता है कल दिन क़यामत दा होएगा खुदा दी कसम इनदे नामा अमाल अंदर एक भी गुनाह बाकी नहीं रहेगा अल्लाह पाक सारी जिंदगी दे सारे गुनाह आपे ही मुआफ फरमा देंगे।
दुखा ते सबर करके हौसला करके जिंदगी गुजारन वाला, बदले अंदर जिंदगी दे गुनाह मुआफ। जे मदीने सबर करे मेरे मुर्शद पाक इंदी सिफारिश करनगे, रब दियां जनता नू नाल लेके जाणगे। एक रवायत कमाल दर्जे दी और सुनना, जेड़ा मदीने मर जाए, मदीने फौत हो जाए, मेरे पाक पैगंबर फरमांदे ने कल दिन क़यामत नो इंदे ईमान दी गवाही भी मैं मुहम्मद देंगा, इंदी सिफारिश भी करांगा, रब दियां जनता नू नाल लेके जावांगा। रसूलुल्लाह फरमाते ने इंदी सिफारिश भी करांगा, ईमान दी गवाही भी देंगा। जेड़ा बंदा मदीने फौत हो जाए, अल्लाह पाक तो इसे साल मक्के मदीने ले जाए। फिर को काश नबी दा ज़माना हुंदा, बखत सुहाना हुंदा, हसन हुसैन दा सामने नाना हुंदा। काश नबी दा ज़माना हुंदा, बखत सुहाना हुंदा, हसन हुसैन दा सामने नाना हुंदा। काश मदनी दी दीद हुंदी, अखियां दी ईद हुंदी, मदनी दी दीद हुंदी, अखियां दी ईद हुंदी, मस्जिद नबी विच नित आना जाना हुंदा। नबी दा ज़माना हुंदा, बखत सुहाना हुंदा, हसन हुसैन दा सामने नाना हुंदा। काश तैबा दी गली वेंदा, उस्मानो अली वेंदा, काश मदीने दी गली वेंदा, उस्मानो अली वेंदा, सिद्दीको उमर नाल दिल दा याराना हुंदा। नबी दा ज़माना हुंदा, बखत सुहाना हुंदा, हसन हुसैन दा सामने नाना हुंदा। जुमला बड़ा कमाल, मेरे नाल मिल के तुसां पढ़ो, तुहाडा हिस्सा भी पै जाए, तुहाडे दिल दी हसरत ज़बान ते आ जाए। मिल के पढ़िया जे, काश मैं मेज़बान हुंदा, पढ़ो पढ़ो मेरे नाल मिल के, काश मैं मेज़बान हुंदा, मैं मेज़बान हुंदा, मैं मेज़बान हुंदा, आका मेहमान हुंदे, आका मेहमान हुंदे, किसे शाम मेरे घर मदनी दा खाना हुंदा। जरा सजी बां चुक के कवरी गज के जुमला मेरे ना पढ़ो ताकि तुहाडा हिस्सा मिल जाए। चुको जरा बां, काश असा मेज़बान हुंदे, पढ़ो खां जरा माहौल बनाओ, काश असा मेज़बान हुंदे, असा मेज़बान हुंदे, असा मेज़बान हुंदे, आका मेहमान हुंदे, आका मेहमान हुंदे, किसे शाम साडे घर मदनी दा खाना हुंदा। नबी दा ज़माना हुंदा, बखत सुहाना हुंदा, हसन हुसैन दा सामने नाना हुंदा। काश लोगों में तर जांदा, काश लोगों ऐसा तर जांदे, काश लोगों में तर जांदा, मदीने विच मर जांदा, मदीने विच मर जांदा, पढ़ दे जनाजा आका इंज में रवाना हुंदा।
کاش لوگ ایسا تر جاندے مدینے وچ مر جاندے پڑھ دے جنازہ آقا انج ایسا روانہ ہوندے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا مدینے جڑا فوت ہوئے گا آقا اندے ایمان دی گواہی بھی دین گے سفارش بھی کرن گے رب دیاں جنتانو نال لے کے جان گے سنو ذرا تیان نال منزل لذی اشفع اندہو اللہ بیزنہی اتھے کسی نو جرت نہیں کوئی بولے جڑا بولے گا رب دی اجازت نہ بولے گا سب تو پہلا آمینہ دے لال نو اجازت ملے گی رسول اللہ سفارش کرن گے پھر درجہ بدرجہ اور بھی سفارشاں ہون گیاں میری طرف دیکھنا سب تو بڑی سفارش نبی پاک دی سب تو پہلی سفارش نبی پاک دی پھر درجہ بدرجہ سفارشاں اے رمضان دی قدر کرن والے ہو روزے رکھن والے ہو سہریاں افطاریاں دے بندوبست کرنے والو راتاں نو جاگن والے ہو مینوں اللہ پاک دی عزت دی قسم ہے کل دن قیامت ہوئے گا اے روزہ روزے داران دی سفارش کرے گا اللہ پاک روزے دی سفارش قبول فرمائے گا روزے دارانو جنت عطا کر دے گا قرآن سنن والے ہو پڑھن والے ہو قرآن نہ دل لگانے والو اے قرآن بھی سفارش کرے گا قرآن پاک سفارش کرے گا اللہ پاک قرآن پاک دیاں سفارشاں قبول فرمان گے اور لوگانو جنت عطا کر دیں گے سورہ بقرہ آل عمران سفارش کرے گی مسلم دی روایتیں سورہ بقرہ آل عمران صاحبان تے تمبو میدان محشر اندر صاحبان تے تمبو بن جائے گی سنو ذرا تیان نال نوجوانوں بابیوں میری طرف دیکھنا سورہ ملک بھی سفارش کرے گی جڑا رب دے راج خرچ کردہ ہے کل دن قیامت ہوئے گا اس صدقہ قیامت والے دن بندے دی اوپر سایہ بن جائے گا سننا ذرا تیان نال یکے بعد دیگرے اور بھی سفارشاں نے ترمذی دی روایت ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ 3 مرتبہ کہے یا اللہ میں تیرے کل جنت الفردوس دا سوال کرنا جنت اندر اعلیٰ مقام دے دے جنت دا سوال جڑا بندہ 3 مرتبہ بول کے جنت دا سوال کرے رسول اللہ فرماندے نے کل میری طرف دیکھنا جڑا بندہ جنت دا سوال کرے یہ جنت بول بول کے سے بندے دی سفارش کرن لگ جاندی ہے یا اللہ انہیں منگ لے چلو انہوں عطا کر دے جنت دا وارث بنا دے 3 مرتبہ اللہ پاک کلو جڑا جنت دا سوال کرے جنت بول کے اس بندے دے حق اندر سفارش کرے گی اور جڑا بندہ 3 مرتبہ عذاب جہنم تو اللہ پاک دیاں پناہاں طلب کرے یا اللہ عذاب جہنم تو اسا تیری پناہ چاہنے عذاب نار تو یا اللہ تیری پناہ چاہنے جیڑا بندہ 3 مرتبہ عذاب جہنم اللہ پاک کلو پناہاں طلب کرے جہنم بول بول کے رسول اللہ فرمان دے نے اس بندے دی سفارش کرن لگ جاندی یا اللہ یہ میرے کل بچنا چاہتا ہے تے بچائی لے ماحول بن گیا قبولیتیاں گھڑیاں نے مل کے کہہ لو معافیاں دے کلمج پھیرے اللہ سونیا سجی بان چکے معافیاں دے کلمج پھر یا اللہ جنہ بان چکی ہے نا قیامت والے دن اس ہاتھ اندر نامہ اعمال پکڑا کے جنت دا وارث بنا دے تے یا اللہ جڑے دونوں باواں چوکے یا اللہ سبحان اللہ اللہ اکبر معافیاں طلب کر رہے یا اللہ انہا ہتھاں نو فالج جیسی بیماری تو محفوظ رکھیں
इन्हां हत्थां नूं किसे दा मोहताज ना कर, अपने दर दा मोहताज बना ले ते या अल्लाह अपने दर दा मंगता बना के दुनिया आखरत अंदर इज्जतां दे दे। मुआफियां दे कलम च फेरे अल्लाह सोहणिया, गल तैनू है पसंद तेरे अल्लाह सोहणिया। चंगा हां या मंदा हां आखिर तेरा बंदा हां, चंगा हां या मंदा हां आखिर तेरा बंदा हां। औंदे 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 मैं तू हो गई देर अल्लाह सोहणिया। मुआफियां दे कलम च फेरे अल्लाह सोहणिया। हजरात जेड़ा बंदा अल्लाह पाक को मुआफी मंगे तोबा करे अल्लाह पाक गुनाह भी मुआफ फरमा देंदे, बल्कि कुरान आंदा गुनाहां नू अल्लाह पाक नेकी अंदर तब्दील कर देंदे ने। कह लिया करो साडी कर मंजूर दुआ मौला तेरे दर ते डिगे, आ मौला तेरे बाजू नहीं कोई दुखियां दा होर सहारा, या मौला साडे गुनाहां दी अल्लाह कोई हद नहीं, तेरी रहमत नालों पर वध नहीं। हर वेले ठाठा मारदा ए तेरी रहमत दा दरिया मौला। रब्बा तू आस किसे दी तोड़ी ना, दर अपने तू खाली मोड़ी ना, तैनू खाली हथ पर तौंदे नू औंदी है आप हैया मौला। हजरात मेरी तरफ देखे जे माहौल बन गया जेड़ा बंदा मुआफी मंगे। एक नबी पाक दा सहाबी बीमार हो गया, डाडा बीमार, इतना बीमार हड्डियां दी मुठ ते हड्डियां दा ढांचा बन गया। मेरे पाक पैगंबर फरमांदे ने फलां मेरा गुलाम किधर गया, सोहणियों बड़ा बीमार है। आका तीमारदारी करन वास्ते इंदे करे गए, हड्डियां दी मुठ ते हड्डियां दा ढांचा। मेरे पाक पैगंबर फरमांदे ने परवानिया केड़ियां बीमारियां लग गईयां, की कह बैठा की कर बैठा है, हड्डियां दी मुठ ते हड्डियां दा ढांचा बन गया है। ए रोई जांदा है वल तनजुर नफ्सुम्मा कद्दमत लिगादिन। ए महबूबा अल्लाह पाक दे सामने पेश होना है, रब दी अदालत अंदर जाना है। कल क़यामत दे दिन दा डर बड़ा लगदा है, रब दे सामने केड़ा मुंह लेके जाना है। मैं अपने रब नाल एक गल कर बैठा, ए मेरे अल्लाह जेड़े मैं गुनाह कीते ने इन्हां गुनाहां दे बदले जेड़ा अजाब देना ही मैनू दुनिया ते दे ले, क़यामत नू कुछ भी ना कवी। या अल्लाह गुनाहां दे बदले जो पकड़ धकड़ करनी आ क़यामत नू ना करी, इत्थे दुनिया ते कर ले। जेड़ा अजाब देना ही रब्बा दुनिया ते दे ले। सहाबी कहन लगा सोहणियो ऐ दुआवां कर बैठा, बीमार हुंदा जा रहा, दिन ब दिन बीमारियां बढ़दियां जा रही, कमजोरियां बढ़दियां जा रही। मेरे आका गल सुन के ज़ारो कतार रोन लग पे। मेरे पाक पैगंबर फरमांदे ने परवानिया तैनू नहीं चाहिदा इंज दियां दुआवां करना, रब दे सामने अपने मालिक नाल क्यों इंज दियां गल्लां कीतियां। ना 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 इंज दियां दुआवां नहीं करनियां चाहिदियां, बल्कि आका फरमांदे ने अपने खालिक ते मालिक नू इंज किया कर, रब्बाना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसना वकीना अज़ाबन नार। ये साडे परवरदिगार दुनिया दियां छाइयां भलाइयां बेहतरियां साडे नसीबे अंदर कर दे, आखिरत दियां छाइयां भलाइयां साडे नसीबे अंदर कर दे। अज़ाबे नार तू या अल्लाह तेरी पना चाहुने आ। आका फरमांदे ने ए दुआ पढ़िया कर, उठदियां बैंदियां सौंदियां जागदियां तुरदियां फिरदियां पढ़, रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसना वकीना अज़ाबन नार।
یار ہفتہ ڈیڑھ ہفتہ انہیں دعا پڑھی میرے پاک پیغمبر دے غلام نے ہفتہ ڈیڑھ ہفتہ دعا پڑھی اللہ پاک نے تندرستی دے دیتی بلکہ ہڈیاں دے وچوں بھی بیماریاں کٹ دیتیاں مکمل تندرستی تے صحت دے دیتی محدثین آندے نے لوگو جڑا بندہ پرانی تو پرانی مرض والا کو جانتے نے مولانا شوگر دا مریض ہارٹ پرابلم بڑیوں پرانیاں مرضاں لے کے بیٹھا دارو دوا کھا کھا تھک گیا کوئی دنیا دا ڈاکٹر نہیں چھوڑیا حضرات ہونا پراواں واسطے میں تحفہ دے کے چلے آجے پرانیاں تو پرانیاں مرضاں والیاں میریاں بیٹیاں بہناں بیبیاں میرے بھائی تے میرے بزرگ صبح شام دن رات اٹھ دیا بیندیاں دعا پڑھو ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار کثرت نال دعا پڑھنا میرا تیرا کم میں محدثین آندے نے خدا دی قسم ہڈیاں وچوں پرانیاں تو پرانیاں بیماریاں نو کڈ کے شفا دے دینا عرش والے رحمان دا کم میں پڑھو گے انشاءاللہ ربنا آتنا پڑھو گے یہ درجہ با درجہ سب تو بڑی سفارش قیامت نو رسول اللہ دی پھر درجہ با درجہ سفارشاں ہون گیاں اللہ میری تواڈی حاضری قبول فرمائے جیوندے رہے باقی باتاں پھر میری آج انتہائی طبیعت خراب سی رات دا بخار اللہ پاک نے توفیق دیتی چند گزارشات بھائی مدسم بڑی محبت کر دینے ابتسام بھائی اللہ انہوں نے برکتاں دے انشاءاللہ رمضان دے بعد جدو موقع ملیا تے پھر اے جڑا انشاءاللہ اگلیاں پچھلیاں کسراں اللہ دی توفیق نال کٹ دیاں گے اللہ پاک آج دی حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بڑا سے کہندہ جے وچھوڑے آندی اگ دا رب رحمہما کما ربیانی صغیرہ بڑا سے کہندہ جے وچھوڑے آندی اگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا کیویں میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپے آندے مٹھڑے بولاں دا جواب نہیں ماپے آندے مٹھڑے بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر لو سارے جگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا باپ ٹر جاوے تا مار دی جدائی باپ ٹر جاوے تا مار دی جدائی پوچھے اندے کولوں جندی ٹر گئی مائی پوچھے اندے کولوں جندی ٹر گئی مائی دکھ خون چوس لیندہ دکھ خون چوس لیندہ یارو رگ رگ دا ماپے ٹر جانتے پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا رب ارحمہما کما ربیانی صغیرہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ بھائی محتسم دے والد محترم ڈاکٹر حنیف صاحب جتے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما یا اللہ محتسم بھائی دے والد محترم دے درجات بلند فرما امی بیمار نے مکمل تندرستی دے دے بھائی امیر حمزہ صاحب مکوں آنے تو یا اللہ بھائی امیر حمزہ صاحب دے رزق مال صحت ایمان اندر برکتاں دے یا اللہ گھریلو اور کاروبار دیاں جو پریشانیاں نے دور فرما امیر حمزہ بھائی دی مدد فرما یا اللہ جن بھائیاں اے کھان پین دے مٹھائی دے بندوبست کیتے پروگرام رکھے یا اللہ سبنا تے راضی ہو جا ارشان دے شاہ ویڈیو والے بھائی دی بیٹی بیمار ہے مکمل تندرستی دے دے شار اسلام عمیر محمدی صاحب دے والدین و تندرستی عطا فرما
محترم آصف علی رحمانی صاحب دے والدین نو تندرستی دے دے، آصف علی رحمانی صاحب اور عمیر محمدی صاحب دے رزق مال صحت ایمان نیکی تقوی اولاد اندر برکتاں عطا فرما، رب ارحمہما کما ربیانی صغیرا، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، آمین۔ بیٹھو بھی 1 منٹ بیٹھو، اے مٹھائی لے کے جانا، کھا کے جانا، بیٹھ جو بیٹھ۔